اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شادی خانہ آبادی، ملک وقاص آف درابی۔ مینوں حکم ہا میرے پیارے بھائی ملک طاہر محمود دا، دوستاں دی زیارت ہو گئی۔ تے میں خوش آمدید آکھساں پیارے بھائی، بھائی رستم جایا صاحب، جناب طلال ڈار صاحب، بھائی بلال بالی صاحب، بھائی جازی گوندل صاحب، دور دے مہمان ہن۔ تے جملہ شعراء کرام توں اجازت لے کے چند منٹ دی حاضری۔ استاد امیر سلطان اچھالا صاحب، کہ کیویں لکھ سکداں تعریف اس دی، میں عبد تے او معبود اے۔ واہ واہ۔ عبادتاً دو چار شعر کہ کیویں لکھ سکداں تعریف اس دی، میں عبد تے او معبود اے۔ میری اکھ جھمکن دی طاقت نہیں، اوہدی قدرت لامحدود اے۔ واہ واہ۔ سنے میں عاصی کل خلقت ساجد، کلا او لائق مسجود اے۔ اوہو اول آخر قادر ناصر، اوہو تھاں تھاں اظہر موجود اے۔ واہ واہ، کیا بات ہے اظہر بھائی، بہت اچھے۔ تھوڑا جیہا مزاجاً گفتگو ہور ہونی، روایتی شاعری توں ہٹ کے۔ دوستاں اگے التماس ہے، تھوڑا جیہا معیار سماعت بلند کریسو، چند منٹ توجہ دے طلبگار ہاں کہ توصیف اوندی جیں ہستی خاطر، ماہ ربیع الاول ہے، مخصوص مہینہ سرکار واسطے، کہ توصیف اوندی جیں ہستی خاطر تخلیق ہوئی کل کائنات اے، چاوے قسماں جس دے حسن دیاں، خود رب سوہنے دی ذات اے۔ واہ واہ۔ قرآن قصیدہ اظہر اس دا، موجود صحیفے چ نعت اے۔ اوہدیاں صفتاں لکھ قرطاس تے لے، ایڈی قلم دی کدن اوقات اے۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت مہربانی بھائی، بہت شکریہ۔ کہ کہندا ہویا اے خرچ اسلام اتے، کہندا ہویا اے خرچ اسلام اتے، کرو سب تحقیق نقاد اے۔ دتے کتنے سر اسلام دے لئی، ابو طالب دی اولاد اے۔ واہ واہ۔ اور لگی ضرب علی نوں مسجد وچ، کیتا جنگل شبیر آباد اے۔ گھن بدر توں اظہر کربل تائیں، گنو شہدا دی تعداد اے۔ واہ واہ، کیا بات ہے اظہر بھائی، لاجواب، بہت اچھے۔ بسم اللہ۔ شعر، ایہہ جیہڑے میرے بزرگ بیٹھے ہن، سفید ریش پگڑیاں آلے، اساں دیاں محفلاں دی رونق، انہاں دی نذر کہ زر تے ہستی دا راج اے زمانے اتے۔ واہ واہ۔ زر تے ہستی دا راج اے زمانے اتے، تاں ہی تاں گھٹ گیا اے وفاواں دا مل۔ اور اکھیں ڈٹھا ہے مفاد آلی منڈی دے وچ، ٹکا قیمت پئی ہے اناواں دا مل۔ واہ واہ۔ کنا اکھیں تے حرص دی پٹی چا بدھی، کدائیں ہوس اظہر بلا بن گئی، کدائیں مجبور بھکھ توں جسم وک گئے، کدائیں شملے بنے ہن اداواں دا مل۔ واہ واہ۔ بہت شکریہ۔ زوردار تاڑی ہونی چاہیدی۔ درابی آلیاں، لگدا سیں گئے ہو، تھوڑا جاگ کے بہنا ہے، اجے ماحول ہن پیا بندا، تسی ویلے نال ہی سیں گئے ہو۔ بھائی طلال ڈار، اک دعا منگنا تاں کہ دے ظرف وسیع وٹے سجناں دے، پھلاں وانگ یا رب میں جھلاں۔ بھائی انصر سدھر آلیا کہ دے ظرف وسیع وٹے سجناں دے، پھلاں وانگ یا رب میں جھلاں۔ واہ واہ۔ رہواں ثابت قدم میں پیار دے وچ نہ، رہواں ثابت قدم میں پیار دے وچ، نہ کیتی ہوئی توں ملاں۔ تے انہاں دی اپنی نیت پئے نت کوون، نہ کسدیاں بالکل ہلاں۔ لج اظہر سنگت دی انج پالاں، رہون ہلیاں جگ تے گلاں۔ واہ واہ، کیا بات ہے۔ بڑی مہربانی جناب فوجی انصر محمود، رئیس اعظم آف سدھر۔ حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ کہ تعبیر تے فتوے کفر دے لا کے، تعبیر تے فتوے کفر دے لا کے، مظلوم دے خواب حرام نہ کر۔ بھلا کدن شعور کھڑا آیاں، بے فائدہ وصل دے جام نہ کر۔ واہ واہ۔ تے بھاویں بت نترانا لاچار سہی، تاں وی اظہر سوچ غلام نہ کر۔ کارآمد ہاں مینوں سانبھ کے رکھ، بے دام ہی سجن نیلام نہ کر۔ زوردار تاڑی ہونی چاہیے یار۔ زندگی دراز جناب فوجی انصر محمود، رئیس شاہ صاحب، آپ صدر حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ عزت مآب بھائی رستم جھایا صاحب، بھائی طلال ڈار صاحب، جناب نوں سردار فیض کنڈ اور تلہ گنگ انٹرنیشنل دی طرفوں موسٹ welcome, بڑی مہربانی۔ بھائی طلال ڈار کہ کساں ساری عمر جھلیندے رہے آں، اسے ساہج دی کڑمی لو وچ۔ واہ واہ۔ کساں ساری عمر جھلیندے رہے آں، اسے ساہج دی کڑمی لو وچ۔ 25 سنگت نہ مڑ بن ورم گئے، مجبور دے دل مجروح وچ۔ تے نویں کائی نہیں پھٹدے کئی ویکھن، سنگتاں دی وسدی جو وچ۔ ہرے سیت تاں اظہر تاریخ گواہ اے، چا ویر سٹیندن کھوہ وچ۔ چا ویر سٹیندن کھوہ وچ۔ زوردار تاڑی ہونی چاہیے یار۔ بہت شکریہ جی۔ بھائی انصر صدر کہ اج کوئی نہ دور وساہ آلا، ماحول دی کجھ کن سوہ رکھ۔ واہ واہ۔ اج کوئی نہ دور وساہ آلا، ماحول دی کجھ کن سوہ رکھ۔ دشمن نوں چھوڑ ہمرازاں دے، چیتے لازمی اظہر دھرو رکھ۔ واہ واہ۔ تے جیہڑے وادھے گھاٹے چا جانن، موڈھے نال پنجال کے او رکھ۔ جیہڑے قدر نہ جانن ایہہ جیہاں توں، وتھ کملیا کئی سو کوہ رکھ۔ واہ واہ، کیا بات ہے اظہر بھائی، بہت اچھے۔ بڑی مہربانی جناب بھائی وحید ودن آف درابی۔ بھائی وحید۔ ملک عثمان حمڑ آف درابی، ملک فیضان حمڑ آف درابی، بہت مہربانی۔ بھائی طاہر محمود کہ کدی ڈٹھا ای بھلا ہویا بال کوئی، کسے میلے دی بنگاہ اچ۔ ہاں ہاں۔ کدی ڈٹھا ای بھلا ہویا بال کوئی، کسے میلے دی بنگاہ اچ۔ انجے دل مجروح سڑ بجھ ویندا ہے، خدشات دی بلدی بھاہ اچ۔ واہ واہ۔ تے جیویں لاوارث کوئی رات گزارے، رو رو کے کہیں خانقاہ اچ، انجے لگے راہندن تڑپھاٹ اظہر، تیرے ہجر دی نت آہ تاہ اچ۔ واہ واہ، کیا بات ہے۔ لگا فرق اے بخت کچاوے نوں، انج امری سیت سبب کیتا ہے۔ واہ واہ۔ گئے بھار بھرم وی نال ڈلا، گئے بھار بھرم وی نال ڈلا، تائیں فکراں خون سلب کیتا ہے۔ اور پرچھاواں اے میں آپ تاں نہ، چا اگ دوزخ غضب کیتا ہے۔ ایہو سکھ سکرات اے ترکہ کل، جیں اظہر جان بلب کیتا ہے۔ واہ واہ، کیا بات ہے، زوردار تاڑی ہونی چاہیے یار۔ بہت شکریہ جی۔ آخری دو چار شعر۔ بھائی بلال بالی صاحب، سردار فیض کنڈ صاحب، کہ کچے گھڑے دے جذبے پار نہ اپڑے، سدا ادھ وچکار امنگ رہی۔ سردارا۔ کچے گھڑے دے جذبے پار نہ اپڑے، سدا ادھ وچکار امنگ رہی۔ کوئی ہل گیا اظہر قیس توں مجنوں، کوئی قاتل ریت دی منگ رہی۔ تے کدی صدق پہاڑ ہلا چھوڑے، کدی حیل رسوم دی جنگ رہی۔ کدی رنگ لگ گئے کہیں رنگ پور نوں، کدی روح ولسیندی جھنگ رہی۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت مہربانی۔ بہت مہربانی جناب سردار فیض کنڈ صاحب، حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ ملک رئیس صاحب خیالہ، بہت مہربانی۔ روداد اپنی سر ورق اتے ہکو لفظ میں لیکھ سیاہ لکھساں۔ پہلے لکھساں باغی اکھ اپنی، مڑ دل نوں میں گمراہ لکھساں۔ واہ واہ۔ تے گئی ہاڑیں چ ہڈ زندگانی دا، میں سارا سفر کراہ لکھساں۔ جداں لکھیا حاصل جیون دا، اداں اظہر میں ٹھڈڑے ساہ لکھساں۔ اداں اظہر میں ٹھڈڑے ساہ لکھساں۔ زوردار تاڑی ہونی چاہیے یار۔ ساری زندگی نظر اتاں تے رہی اے، تھل دے انسان دے وانگوں۔ جیڈے رکھن پئے حوصلے کال ازمائے، سن وی کنعان دے وانگوں۔ واہ واہ۔ اور بے مقصد سفراں چ رلیاں اظہر، رہ کھہ سامان دے وانگوں۔ وین جرم بے وسیاں ہار دیوائی اے، بن پنل خان دے وانگوں۔ واہ واہ، کیا بات ہے۔ سامعین محترم، خوش آمد نے ہک دفعہ بھائی اظہر دے ناں تے۔